السلام علیکم، میں ہاں راول راڑ تے تسی ویکھ رہے ہو ویلے دی گل۔ اج دی اس بیٹھک وچ میں پاکستان ولوں جیہڑے ثبوت اکٹھے کیتے جاندے نیں اور دسے جاندے نیں لوکاں دے وچ، انہاں ثبوتاں نوں ساری دنیا وچ کیوں تسلیم نہیں کیتا جاندا، اس دا اک میں ذاتی تجربہ تہاڈے نال شیئر کردا ہاں۔ ایہہ 2013 دی گل ہے کہ جدوں میں ایتھوں دی عدالتاں دے وچ اک کیس دے حوالے نال گیا۔ میرا مخالف جیہڑا ہے سی، اوہنے جو عدالت دے وچ کاغذات جمع کرائے، اوہ سارے دے سارے اوہ جعلی کاغذات سن، جیہڑے کہ بالکل اک اناڑی جیہے بندے ولوں بنائے گئے ڈاکومنٹ لگدے نیں۔ انہاں دے وچوں اک جیہڑا لیٹر ہے وے، جیہڑا انہاں نے وزارت خارجہ دا اک لیٹر جیہڑا ہے اوہ سبمٹ کیتا، جیہڑا میں تہاڈے نال شیئر کردا واں، تسی ہن سکرین دے اُتے ویکھو گے۔ تسی ایہہ سکرین تے تہانوں جو نظر آ رہیا ہے، تسی ویکھو کہ ایہدے وچ ایہہ کوئی حکومت پاکستان دا لوگو نہیں ہے، کوئی مطلب ہے کہ وزارت خارجہ دی نہ کوئی مطلب ہے کہ ایڈریس ہے، نہ کوئی ریفرنس نمبر ہے، نہ کوئی ٹیلی فون نمبر ہے، کجھ وی نہیں ہے۔ بالکل اک سادہ جیہا پیپر دے اُتے بغیر کسے اس دے لوگو دے اک اوہ لکھ دتا گیا فارن آفس دا، اور تھلے اک جھوٹا موٹا لیٹر بنا کے اور چار پنج جعلی مہراں لا کے، سائن کر کے تے ایہہ سبمٹ کر دتا گیا۔ جدوں ایہہ لیٹر مینوں ملیا تے میں پاکستان اپنے وکیل راہیں وزارت خارجہ دے ولوں اس دی تصدیق کرائی۔ میرے وکیل نے وزارت خارجہ دے دفتر نوں چٹھی پائی اور ایہہ لیٹر دی کاپی نال لا کے بھیجی، جس دا جواب وزارت خارجہ ولوں اسی بائی ہینڈ اس کر کے نہیں لیا تاکہ ایہہ نہ لگے کہ اسی شاید اوتھے کوئی ذاتی طور تے رابطہ کر کے اور ایہہ کاغذ جیہڑے نیں اوہ تصدیق کرائی اے۔ میرے وکیل نے اوہ ڈاکومنٹ بائی پوسٹ بھیجے اور پوسٹ دے وچ ہی اس لیٹر دی جیہڑی ہے اوہ تصدیق کیتی گئی کہ جعلی ہے۔ تسی ویکھو کہ جیہڑا وزارت خارجہ ولوں کورنگ لیٹر لگا سی، ایہہ تہانوں سکرین تے نظر آ رہیا ہے، جیہدے اُتے وزارت خارجہ دا لوگو، حکومت پاکستان دا لوگو ہے، تھلے جیہڑے صاحب نیں انہاں دا سائن وی ہے، ناں وی ہے۔ اور ایہہ جیہڑا دوجا اوہدا لیٹر ہے وے، جیہدے چ انہاں نے دسیا ہے کہ ایہہ جیہڑا ڈاکومنٹ ہے، ایہہ جعلی ہے۔ اس دے اُتے وزارت خارجہ the address, tele phone number, fax number, اوہدا ریفرنس نمبر، سارا کجھ یعنی کہ موجود ہے۔ اس دا انویلپ جیہڑا پوسٹ وچ آیا ہے، اوہ وی میں ایتھے عدالت وچ سبمٹ کیتا۔ ہن میں تہانوں دسدا واں کہ عدالت وچ انہاں کاغذاں دی کی حیثیت رہی۔ میرے اس اصلی ڈاکومنٹ نوں انہاں نے قبول نہیں کیتا اور اوہدے تے بیرسٹر کہن لگا کہ تیرا تعلق ایہو جیہے ملک نال ہے کہ جتھوں دے سرکاری دفتراں دے کاغذات دی اسی کوئی اہمیت تسلیم نہیں کردے۔ میرے بیرسٹر نے مینوں پرائیویٹلی جد میں اوہدے نال ڈسکس کیتا کہ ایہہ توں ویکھ کہ جیہڑا اوہ فیک ڈاکومنٹ ہے، اوہدے اُتے کوئی حکومت پاکستان دا لوگو نہیں ہے، کوئی کجھ نہیں ہے، اک بالکل تھرڈ کلاس طریقے نال ان پروفیشنل بندے ولوں جیہڑا ہے اوہ بنا کے، کریئیٹ کر کے تے ایہہ دتا گیا ہے، جدکہ میرے ڈاکومنٹ دے اُتے وزارت خارجہ دے ٹیلی فون نمبر، فیکس نمبر، ہر اک چیز موجود ہے اور اس دا کورنگ لیٹر وی ہے اور عدالت چاہے تے اپنے ذرائع دے ذریعے اس دی تصدیق وی کر سکدی ہے۔ تے مینوں انہاں نے لاجواب کر دتا۔ اوہ کہن لگے کہ تہاڈے ملک دی سب توں وڈی عدالت، یعنی انہاں نے ایتھے ذوالفقار علی بھٹو کیس the حوالہ دیندے ہوئے مینوں کہیا کہ تہاڈے ملک دا جیہڑا سب توں وڈا سپریم کورٹ ہے، اس دا جج جیہڑا ہے اوہ خود بیان دے رہیا ہے کہ اسی ذوالفقار علی بھٹو نوں پھانسی جنرل ضیاء الحق دے کہن تے دتی۔ جس ملک دی اعلیٰ ترین عدالت اس طرح دے فیصلے دیندی ہے، اس ملک دے عام دفتراں دے ولوں سبمٹ کیتے گئے جیہڑے کاغذ نیں، انہاں دی حیثیت سوائے اک ردی پیپر دے کوئی وقعت نہیں ہوندی۔ یعنی میری عدالتاں دے فیصلے، میرے سرکاری دفتراں دے جیہڑے ثبوت نیں، انہاں نوں باہر دیاں عدالتاں وچ جیہڑا ہے اک ردی دا ٹکڑا سمجھیا جاندا ہے۔ تسی یقین کرو کہ اس ویلے میرے اتھروں نکل آئے۔ اوہنے کہیا، اگر تیرا تعلق کسے ہور ملک نال ہوندا، بنگلہ دیش نال یا انڈیا نال، تیرا ایہہ کیس 100% میں ون کر کے اوہ کر سکدا ساں۔ ہن ایہناں ڈاکومنٹ the forensic کرانا پئے گا اور فرانزک واسطے کم از کم 25 چوں 30 ہزار پاؤنڈ خرچ ہوندے نیں، جد کہ میں اس اک سال دے وچ 12,000 پاؤنڈ خرچ کر چکیا ساں اور میرے کول اتنا پیسہ نہیں سی۔ میرے بیرسٹر نے کہیا کہ میں جاننا واں کہ توں اک مزدور بندہ ایں اور انی رقم تیرے کول نہیں ہونی، سو بہتر اے کہ توں ایہہ کیس واپس لے لے تاکہ ایہہ تیرا جیہڑا اے اوہ مزید نقصان ہون توں توں بچ سکیں۔ اور میں اوہ کیس واپس لے لیا۔ میں دسنا ایہہ چاہنا ہاں کہ میرے ملک دیاں عدالتاں دا، سرکاری دفتراں دا، ثبوتاں دا، اوہناں دی جیہڑی اوقات حیثیت اے، اوہ باہر دے ملکاں وچ اینی اے۔ خود تسی ایہہ ویکھو کہ کجھ عرصہ پہلے جیہڑے ساڈے DG ISPR سن، جنرل غفور صاحب، اوہناں نے PTM، Pakhtun تحفظ موومنٹ دے حوالے نال اک پریس کانفرنس کیتی سی، جیہدے چ اوہناں نے ثبوت گنوائے سن۔ فائنانسز سے متعلق 22 مارچ 2018 کو NDS نے ان کو احتجاج جاری رکھنے کے لیے کتنے پیسے دیے، کہاں دیے اور وہ کہاں ہیں؟ پہلے میں ان سے پوچھتا ہوں، پھر آپ کے ساتھ بھی انشاءاللہ۔ اسلام آباد میں دھرنے کے لیے جو سب سے پہلا ان کا دھرنا تھا، اس کے لیے را نے ان کو کتنے پیسے دیے، کس طریقے سے پہنچے اور کہاں انہوں نے استعمال کیے؟ 8 اپریل 2018 کو جو قندھار میں انڈین قونصلیٹ ہے، اس میں منظور پشتین کا کون سا رشتہ دار تھا جو اس قونصلیٹ میں گیا، اس سے ملاقات ہوئی اور ساتھ ایک دوست بھی تھا، کتنے پیسے دیے اور وہ پاکستان کیسے آئے؟ 8 مئی 2018 کو جو جلال آباد کا انڈین قونصلیٹ ہے، اس نے طورخم پہ جو پروٹیسٹ ریلی تھی، اس کے لیے کتنے پیسے دیے اور کہاں ہیں وہ پیسے اور کس طریقے سے آئے؟ محمد اسماعیل بون زوندون ٹی وی کا PTM سے کیا تعلق ہے، یہ بھی بتائیں۔ اور مئی 2018 میں انڈین ڈپلومیٹس نے کتنے ڈالر دیے، کس لیے دیے اور کیسے آپ تک پہنچے؟ حوالہ ہنڈی کے ذریعے افغانستان اور دبئی سے کتنا پیسہ آ رہا ہے، یہ بتائیں ذرا۔ حاجی میر افغان صافی کابل میں، سلیم صافی نہیں، حاجی میر افغان صافی کابل میں اور نصیب زادران دبئی میں، ان دونوں کا آپ لوگوں کے ساتھ کیا تعلق ہے؟ کیا وہ آپ کو سپورٹ کرتے ہیں؟ کیسے کرتے ہیں؟ 31 مارچ 2019 کو ارمان لونی کے چہلم اور پشاور کے جلسے کے لیے NDS نے آپ کو کتنے پیسے دیے، کیسے آپ کے پاس پہنچے اور کیسے آپ نے استعمال کیے؟ اج اس پریس کانفرنس نوں میرا خیال جاندا اے کم و بیش 2 سال توں ودھ ہو گئے نیں، 3 سال دے قریب اوہ ہو گئے نیں۔ ایس، کم و بیش اتنا ہی، میں ہو سکدا اے عرصہ غلط دس رہیا ہواں۔ تے اج اینا چر گزر گیا اے، لیکن اوہناں نے اوہ جیہڑے ثبوت نیں اپنیاں پاکستان دیاں عدالتاں چ سبمٹ کر کے اور اس PTM دے جیہڑے لیڈر نیں اوہناں دے حوالے نال کوئی فیصلہ نہیں لے سکے۔ سو ایہناں دے جتنے اکٹھے کیتے ثبوت ہوندے نیں، اوہناں دی اوقات حیثیت اتنی ہوندی اے کہ ایہہ صرف پریس وچ آ کے اور لوکاں نوں ٹی وی دے اُتے دس کے گمراہ کردے نیں۔ اوہ جتنے وی ڈاکومنٹ یا بینک ٹرانزیکشن دے حوالے نال جیہڑے ثبوت دسے جا رہے نیں، اوہناں نوں کی دنیا تسلیم کرے گی؟ اور اس دا ذمہ دار کون اے؟ اس دے ذمہ دار ایہہ جرنیل ہی نیں کہ جیہڑے اپنے ذاتی ایجنڈے دے اُتے آ کے اس طرح دے ثبوت جیہڑے نیں اوہ دے کے اور اپنے ملک دیاں عدالتاں چوں انج دے فیصلے لے کے اور اوہناں دی وقعت جیہڑی اے اوہ ختم کر دیندے نیں۔ ساڈا ملک دنیا دے اُتے، اس بارے میں مزید کجھ نہیں کہنا چاہندا، اس دا فیصلہ تسی آپ کر لو۔ میرے ولوں اینا کجھ ہی، جیوندے رہے تے فیر ملاں گے۔ رب راکھا۔